ہائے ہائے اج ساڈیاں قیداں دے جنازے نکل گئے. آؤ میں حدیث پڑھنا چاہنا ابن ماجہ دے اندر آقا فرماندے نے ان لکل دین خلقن، ہر دین دا کوئی نہ کوئی اچھا پہلو ہے، ہر دین دا کوئی نہ کوئی ستھرا پہلو ہے. وخلق الاسلام الحیاء، آقا فرماندے نے میری امت دے لوگو جیڑا ساڈا دین اسلام ہے اندہ خلق تے اچھا پہلو حیاء ہے. اسلام دا اچھا پہلو کی ہے؟ حیاء ہے. جس کار اندر حیاء نہیں وہ کار تباہ و برباد ہو گیا. جس کار اندر پردہ نہیں کار تباہ و برباد ہو گیا. آؤ اگلی حدیث امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے الحیاء من الایمان. باتاں بڑیاں قیمتی جے سن دے جایا جے. الحیاء من الایمان والایمان فی الجنہ. آقا فرماندے نے حیاء ایمان دے وچوں ہے. جڑا بندہ حیاء والا ان دے اندر ایمان ہے. جس بندے دے دل اندر شرم و حیا ہے، جڑا بندہ حیا والا ہے او بندہ ایمان والا ہے. والحیاء آقا فرماندے نے پھر حیا ایسا ہے والایمان فی الجنہ. ایمان حیا ہے، حیا ایمان ہے تے ایمان بندے نو جنت اندر لے جائے. جیڑا حیا والا اندے چ ایمان ہے تے ایمان بندے نو جنت اندر لے جائے گا. جیڑا حیا ساڈے اندروں ختم ہو گیا تسی پوچھو کیویں؟ جس ماں باپ دی بیٹی بے پرد بازاراں اندر جاری حیا ختم ہو گیا ہے. جس بھائی دی بہن بے پردہ ہے اور بے پردہ جاب دے اندر جاری ہے، کالج یونیورسٹی اندر جاری حیا دا جنازہ نکل گیا ہے، کیویں جنت اندر جائے گا؟